نوجوان اس مرید نے جا کے قدم پڑھ کر کے عرض کی تھی بابا جی کہ جاندی واری دس جو باقی کنو یا آخ دینے فانی کنو یا آخ دینے انہیں اپنے چہرے تو نقاب بتایا مرید وے گیران رہ گیا جنہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جن سمجھ نہیں آئی تے سن لیں فانی او پہ آئی باقی آپ پہ آ جانا۔ حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو جیل چکے نا تے جیل چ دو قیدی حضرت یوسف دے دشمن بن گئے۔ ایک آکے کہنے لگا بڑی خوابہ دیا تبیرہ دسنا ہے، میں ایک خواب وکھے فرما کی کہنے لگا میں خواب وچ دیکھے آئے کہ میں روٹیاں دا ٹوکرا لے کے جا رہے ہیں اودے چ پرندے روٹیاں کھا رہے ہیں۔ فرما تیرے خواب دی تعبیر ہے تینوں پھانسی دی سزا ہوے گی تو سولی چڑھ جائے گا۔ دوسرا کہنے لگا میں خواب وچ وکھے میں وقت دے بادشاہ نو شراب پلا رہے ہیں۔ فرما تیرے خواب دی تعبیر ہے تینوں آزادی ملے گی تو اپنی نوکری تے واپس جاویں گا۔ اللہ دے نبی یوسف نے نہ فرمایا نہ دونوں نے ایک دوجے دے ہتھاں تے ہتھ مارے، ہتھاں تے ہتھ مار کے کہنے لگے اساں تے خواب ویکھے ہی نہیں، ایویں تعبیراں پیا دسی جانا ہے۔ اللہ دے نبی یوسف نے فرمایا تساں خواب ویکھیا یا نہیں ویکھیا ہوے گا اوویں جویں میرے لباں چوں نکل گیا۔ ہن تیوں جو ہو کے رہے گا ہو کے رہے گا جو میرے لباں چو نکل گیا وہ ایک پھانسی چڑھ گیا۔ دوسرا جدو آزاد ہویا نا تے حضرت یوسف نو آکے کہنے لگا یوسف ایوہ صدیق، یوسف تو صدیق ہے، یوسف تو صدیق ہے۔ پتہ لگیا صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جے اوہی ہو جاوے انہوں صدیق کہندے نے۔ تو ہاڑے گجرات دا تاجدار حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ لکھ دینے آپ فرما دینے کہ میدان احد ایک صحابی شہید ہو گئے، انہوں دا نام حضرت مالک بن سنان رضی اللہ تعالی عنہ، حضرت ابو سعید خدری دے والدن۔ وہ جدو شہید ہو گئے تے مدینے دے باہر انہوں دی چھوٹی جی بچی کھڑی، جیڑا صحابی آوے تے بچی پوچھے میرے ابو کتھے نے، میرے ابو کتھے نے۔ اچانک حضرت مولا علی دی سواری آئی تے بچی پوچھ دی مولا علی میرے بابا کتھے نے۔ آپ نے پتہ سی دے بابا شہید ہو گئے۔ فرمایا بیٹی میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہاں کو پوچھ لوی بابا کتھے نے۔ عثمان غنی آئے، بچی کہنے لگی عثمان جی میرے بابا کتھے نے۔ پتہ سی دے ابو شہید ہو گئے، بچی دا دل نہ توڑیا۔ فرمایا بیٹی میرے پیچھے عمر فاروق پہ ہوندے نے انہاں کو پوچھ لوی بابا کتھے نے۔ عمر فاروق دی سواری آئی، نوجوان بچی کہنے لگی عمر فاروق میرے بابا کتنے نہیں، آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے۔ بچی دا دل نہ توڑیا۔ فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے انہاں کولوں پوچھ لوی بابا کتنے نہیں۔ جدو صدیق اکبر دی سواری آئی بچی مہارا پکڑ کے پوچھ دی ابو بکر جی میرے بابا کتنے نہیں۔ سی پتہ ہے تے بابا شہید ہو گئے، سر تے شفقت دا ہاتھ رکھے فرمان لگے بیٹی روئی نا، تیرے بابا میرے پیچھے پہ ہوندے نے۔ ادھر صدیق دے لباں چوں نکل گیا، ادھر اسرائیل روح لے کے جا رہے ہیں۔ اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ، عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا۔ فرمایا ساڈا قانون بدل جائے، یار دا یار جھوٹا نہیں بنا چاہیے۔ فرمایا میرا یار دا یار چھوٹا نہ پہ جاوے، یار دا یار چھوٹا نہ پہ جاوے۔ پتہ لگیا صدیق انہوں کہندے نے جدے لباں جو نکل جائے اوہی ہو جائے انہوں صدیق کہندے نے۔ تے اسی صدیق نہیں اسی صدیق اکبر والے ہاں، صدیق اکبر والے وہ جڑا سب تو بڑا صدیق۔ قرآن نے انہوں کیا کیا فرمایا محمد رسول اللہ والذین معاہو، فرماندے نے محمد اللہ دے رسول نے۔ پھر او جڑے نبی دے نالے، او جڑے نبی دے نالے، او جڑا نبی دے نالے۔ ہن میں پھر آکھاں او جڑا نبی دے نالے، کلیم صاحب نقیب صاحب انج کواں او بچپن چ بھی نبی دے نالے، او جوانی چ بھی نبی دے نالے، او بڑے پچ بھی نبی دے نالے، او مدینے چ بھی نبی دے نالے، او گلی چ بھی نبی دے نالے، او بازار چ بھی نبی دے نالے، او ہجرت دی رات بھی نبی دے نالے، او غار چ بھی نبی دے نالے، او مزار چ بھی نبی دے نالے۔ مکدی مکا دیواں انج تے محمد دا سایہ کوئی نہیں۔
پر جڑا ساری زندگی سایہ بناون کے نال رہا انہوں ابو بکر صدیق آکھدے والذین معہو او جڑا نبی دے نال ہے حضور قبلہ چورا شریف عرس مبارک تے اچھا ماشاءاللہ ماشاءاللہ باولی شریف دے ماشاءاللہ صاحبزادہ صاحب دے تشریف لے کے آئے نے میں انشاءاللہ اینا دی بھی کار دی گل سنانی ہے میں نتھیال شریف دی بھی سنانی ہے میں علی پور یعنی جننے چورے دے چورے کھادے نے نا میں ہر اس بندے دی آج گل سنا کے جانی جنہیں چورے دے چورے کھادے نے میں تے اکثر کہنا جڑا چورے دے چورے کھا لے نا وہ چورا بھی ہوئے تے پورا ہی ہو جائے سبحان اللہ جڑا چورے دے چورے کھا لے وہ چورا بھی ہوئے تے پورا ہی ہو جائے میں انشاءاللہ دے جا کے آگے وضاحت کرنا چورا شریف عرس مبارک سے ایک گل حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی فیصل آبادی رحمت اللہ علیہ نے سنائی آپ فرماتے نے میں ایک دن ٹرین سے سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا ٹرین چلی تے آپ فرماتے نے کہ وہ چیک کر جدو ٹکٹ چیک کرنا آیا تو میں نے خیال آیا کہ میں تے ٹکٹ لینا بھول گیا یا میں نے اگلے سٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ کرے گا تے یا میں نے گرفتار کرا دے گا آپ فرماتے نے میں گھبرا کے انج کر کے ٹرین دے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے بڑا سونا جب بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف سبحان اللہ میرے بابا جی سرکار دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ بیٹھے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے نے میں آکھیا میں اونا نالا آئے ہائے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے میں اونا نالا اچھا جیڑا ہے بلا اشارہ کر کے آکھے میں اونا نالا میں پھر آکھیا جے میں اونا نالا وہ چیک کر جا کے تے بابا جی نے کہہ لگا بابا جی ٹکٹ بندے 2 سن پر ٹکٹا آپ نے 3 چیک کرائی ہیں چیک کرتے ٹکٹ چیک کر کے ٹر گیا تے آپ فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا میں کہا بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لائیاں تے مسکرا کے فرماتے نے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ڈوک مرید ہونے والوں کیسا منظر ہوئے گا جدو قیامت نہ سائیں جی کٹھیاں ہو کے جنت وال جانا ہے جنت بار فرشتیاں کھلار کے پوچھنا گناہگاروں اے جنت وال کدھر آ رہے ہو اسا صدیق والی اشارہ کر کے کہنا ہے اسی اونا نالا صدیق نے محمد والی اشارہ کر کے کہنا ہے قرآن کھلوں پوچھ لے میں اونا نالا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار صداقت ہون بولو سبحان اللہ میں اونا نالا میں اونا نالا او جنو رب قرآن چا آکھے والذین معہو او جڑا نبی دے نالے او جڑا نبی دے نالے ایک گل پرید ہی سنائی دیواں جدو حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی قوم نو راتوں رات لے کے نکلے نا تے فرعون اپنا لشکر لے کے پیچھے دوڑے تے اگے دریائے نیل تے پیچھے فرعون دا لشکر تے موسیٰ دی قوم نے آکھا اِنَّا لَمُدْرَكُونَ آج پھڑے گئے اگے دریا پیچھے فرعون دا لشکر تے قوم نے آکھیا آج پھڑے گئے موسیٰ نے قوم ملوے کے تے ایک تقریر کی تھی فرمان لگے قال کلا ان معی ربی سیہدین فرمایا او میری قوم گھبراؤ نہ میرا رب میرے نالے میرا رب میرے نالے میرا رب میرے نالے لکھاں چکھلو کے موسیٰ نے آکھیا میرا رب میرے نالے قوم نے آکھیا پھڑے گئے فرمایا رب میرے نالے تے جدو ہجرت دی رات ابو بکر گود چ نبی نو لٹا کے لیٹے نا بیٹھے نا تے او ابو جہل اینڈ پارٹی سامنے آئے یا علی زندہ باد زندہ باد بسم اللہ نوجوانوں جدو موسیٰ دی قوم نے آکھیا پھڑے گئے تے موسیٰ نے آکھیا انما یا ربی سیہدین
آکھیا میرا رب میرے نال ہے جدوں ابو بکر نے آکھیا پھڑے گئے میرے آقا نے فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فرمایا گھبرانا اللہ ساڈے نال ہے موسیٰ نے آکھیا اللہ میرے نال ہے کملی والے فرمایا اللہ ساڈے نال ہے میرے آقا نے دسیا ابو بکر تم میرے نال ہے جڑا میرے نال ہے رب او دئی نال لگیا ابو بکر و ذات ہے کہ رب بھی او دئی نال ہے کملی والا بھی او دئی نال ہے کہ میری ملت نوجوانوں اسی کڈے خوش بختاں اسی نقش بندی تے صدیقی اسی صدیق اکبر دے نالاں جنہوں رب تے قرآن تے حدیث فرما رہی ہے کہ او ہے ہی نبی دے نال او ہے ہی نبی دے نال میری ملت نوجوانوں آج جڑے آستانے تے تسی تے میں حاضر ہاں اس سلسلہ عالیہ نقش بندیہ دا عظیم فیض لے کے اس سلسلہ عالیہ نقش بندیہ دے بزرگ بیٹھے میں دسیا کہ ٹریا حضرت خواجہ با یزید بستامی تو جدو اس سلسلہ ٹریا انہوں تفوریہ کیا گیا ٹریا جدو حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری دی بارگج پہنچیا انہوں نقشبندی سلسلہ کیا گیا نقشبندہ کی معنی ہے او نقشبند ہے کہ جیڑا جدے وال ویکھدا سی نا آپ ایک دن کمیار کولو گزرے کمیار کولو تو او مٹی دے برتن پیا بناوے کمیار برتن پیا مٹی دے بناوے تے حضرت خواجہ نقشبند بخاری رحمت اللہ علیہ دے قریب کھڑے تے آپ جیڑے برتن تے توجہ فرمان اس برتن تے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو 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 اللہ ہو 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 اللہ دا آواز آیا وے کلی فقیر دیویں چون تے جے پیرے باہوں کلوں پچھ کے دیواں تے آ فرماند نے اندر ہوں اللہ تے باہر ہوں وچ باہوں کتھے لبھیدہ دا داغ محبت والا جڑا دم دم نال سڑیدا او جتھے ہو کرے روشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا او نام فقیر تناؤ دا باہو جڑا ہونو صحیح کریں دا فرماند نے نام فقیر تناؤ دا باہو جڑا ہونو صحیح کریں دا اور جڑا ہونو صحیح کر دے بے نا انہوں فقیر آکھ دے نا اس سلسلہ یادیا ہو تو ٹریا تے او سا کمیار نے بیکھا کہ بابا جی برتن و توجہ کر دینا ہوتے ہوتے اللہ ہو لکھیا ہوندہ ہے تے او برتن بناد والا کمیار کہنے لگا بابا جی اے پیالہ مٹی دا بنے ہیں تے میں بھی مٹی دا بنے ہیں تے ایدے تے لکھ سکنا ہے تے میرے تے نہیں لکھ سکنا آئے ہائے آپ نے کمیار تے ایک کوئی توجہ کی تھی تے او دے دل تے اس میں اللہ ذات نقش ہو گیا تے معروف ہو گیا نقش بند اس واسطے سانو نقش بندی کہہ دے رہے ہیں کہ اس ساڑھے بابے دلوں تے اس میں اللہ ذات نقش کر دے دے رہے ہیں ڈھوک مرید آنے والے ہو اے مٹی دا ڈھیر ہو گئے نا وہ 2 سال بھی پیارے تے ڈھیر دا ڈھیر ہی ہے پر جے کھولو کمیار گزر جائے
تے یا تے او دا پیالہ بنا دے گا یا او دا طباق بنا دے گا یا او دی ہانڈی بنا دے گا یا او دی کنالی بنا دے گا یا او دا کوئی سونا جا برتن تے ضرور بنا دے گا اے دا مطلب مٹی پئی دی تے پئی رہندی تے ڈھیر دا ڈھیر سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شے بنا دیتی اور بندیا تیرا وجود بھی کسے مٹی دا بنیا ہے پیا رویں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں ہاتھ کاریگر دے لگ جائیں تے ویکھ کڑیاں سونیاں شیواں بنا دے کسے کاریگر دے ہاتھ لگ جا تاکہ تیرے جسم کیوں ریت کٹ کے تیری مٹی نو سونا بنا دے وے میری ملت دے نوجوانوں اس سلسلہ ٹڑیا ٹڑیا جدو سرہند شریف آیا او خواجہ خواجگاں امام نقشبندیت میرے مجدد پاک نبی مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او باقی باللہ جنہ دے مرید نے پوچھا سرکار تو اڈا نا باقی باللہ ہے تے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے او دکل پوچھ لویں تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو حضرت خواجہ باقی باللہ دے جنازے دیا کتاراں درست ہوئیاں تے لوگ انتظار کر رہے ایک سواری سے سوار آیا او دے چہرے تے نقابے آ کے مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پہ آ نوجوانوں سے مرید نے جا کے قدم پڑھ کر کے عرض کی تھی بابا جی کہ جاندی واری دس جو باقی کنو یا آخ دینے فانی کنو یا آخ دینے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا مرید وے کے ران رہ گیا جدہ جنازہ پڑھیا او بھی باقی باللہ جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمایا جن سمجھ نہیں آئی تے سن لیں فانی او بھی آئی باقی آپ آ جانا سلسلہ دیا نقشبندیہ فرمایا فانی او بھی آئی تے باقی آپ آ جاندہ ہی لو میں پانو انو ایک جملے تھی آسان کر کے عرض کر دے وہاں تسی پانی دا ایک قطرہ لے کے نا محفل تو بعد ایک قطرہ لے کے کسے قریبی نہر یا دریا تے جائیو او قطرہ پانی دا وچ سٹیو تے پھر اس قطرے نو باہر نکالیو نکلے گا نہیں کیوں کیونکہ وہ قطرہ ہونا قطرہ نہیں رہا وہ دریا بن گیا وہ نہر بن گیا کیونکہ وہ چھوٹا جا قطرہ دریا تے فنا ہو گیا دریا نے آکھیا ہون میں تینوں فنا نہیں ہون دینا آجا میں تینوں دریائے بنا کے نال لے جاواں جن نہیں سمجھ آئی تے اور فنا تے بقا دا ایک کوئی اصول دس دے وہاں نواں مکان بنانا ہوئے نا تے پرانا ٹانا پہندہ ہے نواں بنانا ہوئے پرانا ٹانا پہندہ ہے ایدہ مطلب فنا ہوئے تے پھر بقا ہے وہ پہلے فنا ہوئے گا تے پھر باقی رمے گا آؤ نکتہ جڑا ولیاں دی سمجھے چاہ گیا وہ محمد ربی تو فنا ہو گئے کہ رب نے انہوں نے ہمیشہ دی بقا عطا کر دیتی آئی نکتہ صدیق دی سمجھے چاہیا آئی نکتہ صدیق دی سمجھے چاہیا میری ملت دے نوجوانوں حضرت خواجہ باقی باللہ سرکار رحمت اللہ علیہ آپ دے گھر مہمان آگئے تے گھر چا کھامن لی کچھ نہیں گھر دے سامنے تندور والے دی دکان سی ہوٹل سی او ہوٹل والا بابا جی نال پیار کردہ سی انہوں خیال آیا کہ بابا جی دے گھر فقیر دے گھر مہمان بہتے آگے انہیں کی کیتا کہ سالن بنا کے نہاری تے روٹیاں بنا کے تے بابا جی دے بوئے تے بھیج دیتیاں آپ نے اوہی کھانا مہمانہ نو کھلایا مہمان کھا کے چلے گئے تے خواجہ باقی باللہ سرکار اٹھ کے تو تندور والے کو لاگے تے انہوں فرما لگے آج میری بڑی لاج رکھیا تے منگ جو منگنے انہیں عرض کی تھی بابا جی توالیاں دعاواں دے صدقے ہی اللہ سارا کچھ دیتا دعائی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی بابا جی دعائی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے اتے ہو گیا صدہ تے کہنے لگا میں مانگن لگا جے فرمایا مانگ آخے مانگن لگا جے فرمایا مانگ کہنے لگا جے کچھ دینا جے تے میں بھی باقی باللہ بنا دوں میں بھی باقی باللہ بنا دیو فرمایا بندے دا پتر بن میں زندگی دیا راتا مسلح تے گزار کے بنیا تے تینوں میں انجی بنا دے انہیں آکھے سونیا میں سنیا ہے کریم انہوں کہتے ہیں جڑا دے کے لبے نا تیرے جا کریم میں ویکھیا کوئی نہیں ہن لباں چوں کڈیا جے میں منگیا تے دیو خواجہ صاحب انہوں پکڑ کے تے حجرے چلے گئے جا کے حجرے دا دروازہ بند کیتا 3 دن دروازہ بند رہا تے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو
3 دن لہو دیاں صداواں ہوندیاں رہیاں 3 دن دے بعد دروازہ کھلے آؤ تے ویکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے تدور والا کیڑا باقی بلا کیڑا ہے ایسا یار نے رار تے رنگ چڑھا دیتا پتہ ہی نہ لگے نوجوانوں جدوں ابو بکر 3 راتاں گھر سور وچ رہ کے میرے نبی دے نال مدینے آئے مدینے والے نو پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا ہوئے کوئی ابو بکر دے ہاتھ چومدا ہے کوئی نبی دے قدم چومدا ہے ابو بکر نے دیکھا مینوں نبی سمجھ بیٹھے نہیں عشق نے قبول نہ کیتا اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے فرمان لگے لوگوں کیڑے بھلے کھج پہ گئے ہوں نبی تے آؤ بیٹھا جے میں تے غلام آؤں اے بکری گالے کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا 3 راتاں باقی بلا نال گزاریا تے باقی بلا بن گیا ابو بکر 3 راتاں غار ثور چ محمد نال گزار کے آئے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے تائیوں میرے نبی نے فرمایا لوگو جو کچھ خدا نے میں محمد دے سینے چ رکھیا سی میں سارا ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے یہ او سلسلہ یاریہ نقشبندیہ دا فیض اج تک جاری جڑا مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ تو چورا شریف پہنچیا ہن آؤ میں تانوں دساں حاجی نامدار جدو چورا شریف گئے میں دسنا ہے تو اڈے پنڈ تک فیض کیویں پہنچے تے کتھوں شروع ہویا او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ اے سینہ بسینہ فیض ٹردا اے ڈھوک مرید تک میں آیا حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ علیہ جدو چورا شریف گئے تاجدار آل و مہار شریف حضرت پیر سید چنن شاہ آل و مہار بھی رحمت اللہ علیہ آکھیا حضور میں توڑی بارگاہ چنا ایک شیر لے کے آیا بابا جی سرکار نے پہلی نگاہ اٹھائی تے فرمایا توڑا شیر میں نو پسند آئے توڑا شیر میں نو پسند آگئے ڈیوٹی لگا دیتی آپ دی لنگر خانے تے حضرت ہادی نامدار رحمت اللہ علیہ دی ڈیوٹی لگا دیتی کہ جڑا لنگر دے واسطے لکڑیاں کٹ کے جنگل چلے آنا یہ توڑی ڈیوٹی ہے تے حضرت پیر چنن شاہ آل محاروی دی ڈیوٹی لگا دیتی لنگر پکان دے تے کھلان ہوتے توجہ ہے میرے بار سارے حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ علیہ دی لکڑیاں دی ڈیوٹی بابا جی نے لگا دیتی تو سا لنگر واسطے لکڑیاں لے ہونی میرے بابا جی سرکار نے اپنی کتاب اذکار قریب دے اندر واقعے لکھے کہ میرے واسطے سند دے آپ ارشاد فرما دیں کہ حضرت خواجہ ہادی نامدار نے انی ڈیوٹی کی تھی انی ڈیوٹی کی تھی کہ لکڑیاں چک چک کے آپ دیا زلفہ مبارک تے وال آپس سے جڑ گئے حضور بابا جی سرکار دے چھوٹے بھائی حضرت خواجہ گل نبی سرکار رحمت اللہ علیہ ایک دن قریب بیٹھ کے نا تے کہنے لگے آؤ شاہ جی میں توڑی زلفہ کھولا سارا دن تے پوری رات لگا کے ایک ایک وال کر کے نا تے حضرت خواجہ ہادی نامدار رحمت اللہ علیہ ایک ایک وال علیحدہ کیتا جدو وال علیحدہ ہو گئے نا تے بابا جی حضور سرکار دی نگاہ پہ گئی آپ دے ایک بیٹے شرع الیاس پڑھتے سن تے بیمار ہو گئے تے بابا جی نے فرمایا کوئی میرا مرید ہے جڑا میرے پتر نو گھر واپس لے آئے بیمار ہو گیا اتے پڑھ دے مدرسے بیمار ہو گیا تو انہوں گھر لے آوے حضرت خواجہ ہادی نامدار اٹھ کے کہنے لگے حضور ڈیوٹی میں نو دیو میں لے کے ہونا گئے تے کندھے تے چوک کے لے آ کے جو گھر رکھیا نا تے بابا جی سرکار بے کے فرمان لگے ہادی نامدار تو میرے پتر دی ڈیوٹی کی تھی ہے جب میں محمد دا فقیر ہے جو تینو دعا دے لگا قیامت تک جڑا تیرے بوبے آوے گا دی بھوک بھی مٹ دی رہے گی تے دے دکھ بھی مٹ دے رہے دعا دیتی فرمایا جڑا تیرے بوبے آوے گا او دی بھوک بھی مٹ دی رہے گی دکھ بھی مٹ دے رہن گے گرامی قدر حضرات جن اپنے مرشد کامل دیا انہی خدمات کی دیا حضرت پیر چنن شاہ آل محاروی رحمت اللہ علیہ اس شیر گل سناوا نہیں میرا دل کرتا ہے پہلے بیٹے نے باولی شریف دے صاحبزادہ صاحبی تے ایک گل باولی شریف دی نے سنا دے ماں اب تسی نہیں بولے نہیں تے میں سنا دے نہیں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جاری چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جاؤے ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت باغ لگا کے آیا
ਤੁਹਾਡੇ ਗੁਜਰਾਤ ਜਿਹਦੇ ਕੋਲ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਨਾ ਕਿਸੇ ਚੰਗੀ ਕਲੋਨੀ ਵਿੱਚ, ਤੇ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬੰਦਾ ਕਰੋੜਾਂ ਪਤੀ ਹੈ, ਇਹਦੇ ਕੋਲ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੈ। ਉਹ ਜਿਹਦੇ ਕੋਲ 10 ਮਰਲੇ ਦਾ ਪਲਾਟ ਹੋਵੇ ਉਹ ਬੜਾ ਅਮੀਰ ਹੁੰਦਾ, ਤੇ ਜਿਹਦਾ ਜੰਨਤ 'ਚ ਬਾਗ ਲਗਾ ਹੋਵੇ ਅਮੀਰ ਹੋ ਜਾਓ ਤੇ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਹ ਤੁਹਾਡਾ ਦਰਿਆ ਜਿਹਲਮ کشتی پہ پار کرے تو کشتی چتے نہ بابے بیٹھے. ایک بابا کون ہے؟ تاجدار چورا شریف حضرت فقر محمدی رشین شاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ. دوسرا کون ہے؟ باولی حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے. تیسرا کون ہے؟ آپ دا خادم وہ اکھاں تو نبینا سی، اکھاں تو نبینا. کشتی جدو دریا دے کنارے تے درمیان چ گئی نا تے او جڑا نبینا سی انہاں دا نام سی حافظ غلام احمد دی. وہ کہنے لگا سرکار اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے؟ تے بابا جی فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. انہیں آؤ ویکھا نہ تو ویکھا تو انہیں چھال مار دیتی. خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے چیخا مار کے رون لگ پہ. بابا جی فرماتے نے تو کیوں رون رہے؟ عرض کی تھی حضور او جڑا حافظ میر دین او جڑے چھال ماری ہوتے اکھاں تو نبینا ہے، سرکار انہوں تے تیرنا نہیں ہوگا ڈب کے مر جائے گا. تے بابا جی سرکار مسکرا کے فرمان لگے جدے آنکھیں چھال ماری انہیں کو ڈبن دینا ہے، انہیں کو ڈبن دینا ہے جدے آنکھیں چھال ماری. جدو کشتی کنارے لگی کہ حافظ میر دن سکم سکا کنارے کھلوتا. حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے قریب جا کے فرمان دنو حافظ میر دن او تینوں تے تیرنا نہیں ہوتا تے تیرا لوں بھی گلا نہیں ہویا تے تو بچیا کی میں کہ حافظ میر دن مسکرا کے کہنے لگا عملہ والے لنگ پار گئے بے عملے گوتے کھاندے غلام فریدہ او ڈبن نہیں دین دے ہندے کامل پیر جنا دے. غلام فریدہ او ڈبن نہیں دے دے ہندے کامل پیر جنا دے. میں نے قسم رب محمدی اور نہیں ڈبن دے دے. میرے خاندانوں 70 سال گزر گئے نے الحمدللہ چورا شریف دی غلامی کر دیا. میرے والد گرامی رحمت اللہ علیہ نے 40 سال تاجدار چورا شریف دی غلامی جن نال گزارے، دن تے رات نال گزارے. میں الحمدللہ 1993 وچ بہت چھوٹا جیسا جدو میں ادو بابا جی سرکار دے بیعت ہویا. بابا جی نے میرے سر تے خلافت دی پاگ جدو بندی نا چورا شریف عرص مبارک تے میں رو کے تے عرض کی تھی حضور میرے سر تے پاگ پہ بند دیو، میں تے بڑا مسکین تے غریب ہاں. تے آپ بول کے پتہ کی فرما لگے؟ فرما دے نے پتر جدو چور ود جانا پھر پہرے دار بھی ودائی دینے. جدو چور ود جانا پھر پہرے دار بھی ودائی دینے. تے نالے میرے سر تے پگڑی والدے نے خلافت دی. تے نالے فرمان لگے پتر میرے کانے چ فرمان لگے پتر تو پگ دا خیال رکھی تے اسی تیرا خیال رکھا گے. پگ دا خیال رکھی اسی تیرا خیال رکھاں گے. ساڑی تیسری نسل ہے تاجدار چورا شریف دے ٹکڑیاں تے پل دیاں. میں ممبر رسول تے بیٹھا اور میں دعویٰ کر رہا میں اپنی حیات تے اپنی زندگی چ جدوں پکارے نا جدوں لوڑ پئی تے پکارے میرے بابے اودو ہی پہنچ گئے. میں شاہ جی جدوں نویں یہ خطابت شروع کی تھی نا تے کچھ 6 مہینے گزر کے میں بابا جی دی ملاقات زیارت علی نہ جا سکیا. 6 مہینے گزرے تے میں کلیم صاحب ایک دن حاضر ہوئے تے بابا جی اپنے آستانے مبارک تے نا بالکل ملاقات والی جگہ تے بیٹھے. میں جو ہی اندر داخل ہویا تے میں نے بابا جی فرما دے آسی پتر میں نے فرما دے انسان آسی جان بڑی دیر بعد آئے ہیں. میں اداب مرشد دا نا آشنا میرے لبا چو نکل گیا. میں اپنے اپنوں بڑا خطیب تے مولوی سمجھدا سا نا تے میرے لبا چو نکل گیا بابا جی میں مصروف بڑا سا بیزی سا مصروف بڑا سا جی پروگرام بڑے سا. تے بابا جی کو مسکرا کے فرمان نے چل جدو ویلا ہوئے نا ادو آ جائیں. جدو ویلا ہوئے ادو آ جائیں.
یقین کرو میں ممبر رسول تے بیٹھا میں واپس آیا تو او عمران آسی جدے ہر ویلے فون دے اتے لوگ پروگرام مانگ دے سن تے ڈائری چے 6 مہینے ادو ٹائم نہیں سی ہوندا میں گھر آیا تو میں نے فون ہی کوئی نہ کرے میں گلی چ نکلے میں نے بلائے کوئی میں نے گھر چ بھی انج لگے جی میں نے جان دے کوئی جو دن گزر دے جا رہے میری پریشانی چ اضافہ وہ جڑا ہر ویلے تقریرہ کرنے والا بندہ 3 تقریرہ روزانہ کرنے والا میری ڈائری بالکل ویلی ہو گئی کوئی پروگرام ہی نہ لین واسطے کئی مہینے گزر گئے تو میری پریشانی چ اضافہ ہو گیا کہ بنی کی ہویا کی آخر ایک دن سائیں توجہ کی تھی تو میرے ذہن چ آیا او ہو یہ تے بابا جی نے آکھیا سی میں دوڑ کے حاضر ہویا تو اوتھے ہی بیٹھے بابا جی میں کمرے کے جدو داخل ہونے واسطے دروازہ کھولیا تے ویکھ کے مسکرا کے فرماندے نے میرا پتر ویلا ہویا کہ نہیں میں قدم پھڑ لیتے میں کہا سائیں میں ویلا ہی ہو کے آ گیا تو میں نے قدمہ چی رکھ لو میں اس ویلے عرض کی تھی سائیں تیری روح سے میرا آدر کرے نہ کو در در کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو در در کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو اس ویلے میں نے سینے لا کے متھا چم کے فرمان لگے چل جا اللہ خیر کرے گا میں نے بابا جی اکثر فرمان دے سن فرمانا پترا گڑیاں اوہی اڑ دیا نے جنہ دی ڈور سائیاں دے ہاتھ ہوندی ہے جنہ دی ڈور سائیاں دے ہاتھوں کٹی جاوے آپ فرما دے سانو کدھر ککراں چ جا کے اڑ جاندی کسے کھمبیاں تے جا کے اڑ جاندی گڑیاں اوہی اڑ دیا نے جنہ دی ڈور کسے سائیں دے ہاتھ وچ ہوے میری ملت دے نوجوانوں اپنی ڈور کسے سائیں دے ہاتھ وچ رکھے آجے آ جڑے ڈھوک مرید سید بیٹھے نا اے صرف اے نہ سمجھے آ کہ ڈھوک مرید بیٹھے نے انہاں دا کنیکشن او تاجدار چورا شریف دے نال انہاں دا ڈائریکٹ کنیکشن مدینے والے دے نال ہے اے مدینہ طیبہ تو جڑا فیضان صدیق اکبر دے سینے جو آ رہا جڑا میرے نبی نے فرمایا جو خدا نے میرے سینے چ رکھیا میں صدیق دے سینے چ رکھ دیتا اے اوہی فیضان ڈھوک مرید تک آ رہا کسے سائیں دے ہاتھ چ ہاتھ دیو میں پچھلے سال بھی گل سنا کے گیا اے ڈیگر دا ویلا اے ڈیگر دا ویلا تے آ جڑی پیا بکریاں چارے تے ایک بکری اجڑ چ وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی وہ بکری اجڑ چو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی تو انہیں اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی بکری دلدل چو پھنس گئی پیچھے بگیاڑ نے چھلانگ ماری تے وہ بھی دلدل چو پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے کہ کہنے لگا ڈب کے میں بھی مر چلیا ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنسنی ہے بکری کہنے لگی او سورج والے بگیاڑ کہنے لگا سورج پہ ڈب دے شام پہ پہندی ہے دیگر دے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا دیگر دا ویلا ہو گیا تھوڑی دیر بعد ڈب جانا ہے ادھے چا حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا شامہ پہ جانی آنے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا ہو میرے سائنوں میریاں فکران لگ جانیاں انہیں میں نو کڑ کے لے جانے بے میں حسنیاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں ڈھوک مرید آنے والے پتہ چل گیا پیچھے سائیں جوں دے آن بچانے آئی جانے سائیں جوں دے آن بچان آئی جانے سردہ کو سائیں رکھے ہو سردہ کو سائیں رکھے ہو سائیں جو دے ہونا تے بچانا آئی جاندے نے گل سنائی دے ماں حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری اے او پیر جماعت علی شاہ جڑا میرے بابے تاجدار چورا شریف دی گھوڑی نو پٹھے پاندا رہے او بولو سبحان اللہ جیڑی گھوڑی تے بابا جی سرکار سفر فرماندے سن اس گھوڑی نو پیر جماعت علی شاہ صاحب غسل کراندے سن چورا شریف جاؤ تو پانی دا نال ہے تھوڑی دور پانی دا نال ہے اس علاقے دی زبان چوں کسی کہندے سی پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرا کے نا کسی تو چورا شریف اللہ کے جا رہے رستے چ بابا جی مل گئے تے آپ نے فرمایا جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ تے آپ نا سیالکوٹی ناروال والے لہجے چ بول کے کہنے لگے حضور مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے تے بابا جی فرمان لگے ادھر آ میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نوان دا والے ماں نو ولی بناؤں گا
او بابا جی نے ولادی اسیلہ ہی لگا دیتی، کسی نے پیر جماعت علی شاہ محدث علی پوری بنا دیتا، کسی نے پیر جماعت علی شاہ سفسانی لاسانی بنا دیتا، کسی نے حضرت بابا پیر چنن شاہ آلو مہاروی بنا دیتا، کسی نے حضرت خواجہ ہادی نامدار تاجدار نتھیال شریف بنا دیتا، اور کسی نے حضرت خواجہ عبدالکریم اور راول پنڈی عیدگاہ دا تاجدار بنا دیتا۔ یہ کون ہے؟ او میں سنا دے ماں، یہ للاری کپڑے پہ رنگ دا سی راول پنڈی دے بازار ہے تے بابا جی گزرے تے للاری نے بیکھیا بابے دی صورت بڑی سونی، انہیں آکھیا بابا جی 2 گھڑیاں میری دکان تے بیجو، آپ بیٹھ گئے، انہیں آکھیا بابا جی اے تواڈی چنڈری نہ رنگ دیواں، چنڈری نہ رنگ دیواں، آپ نے اپنا او پرنا تے دوپٹہ مبارک چنڈری مبارک دیتی اور رنگ دا پوچھدا بابا جی کتھوں آئے ہو؟ فرمایا چورا شریف تو۔ بابا جی کی کر دے ہو؟ آپ نے فرمایا تسی کی کر دے ہو؟ انہیں آکھیا میں للاری ہاں، فرمایا میں بھی للاری ہاں۔ انہیں حیرت نہ ویکھیا بابا جی تہاڈی دکان کتھے وے؟ فرمایا ساڈی دکان چورا شریف ہے۔ آخے بابا جی کی رنگ دے ہو؟ فرمایا تو کپڑے رنگنا ہے، اسی دل رنگنے ہیں۔ تو کپڑے رنگنا تے سی دل رنگنے ہاں۔ اینی دیر چو کپڑا رنگیا گیا، للاری نے انج کر کے پیش کیتا تے بابا جی کندھے تے رکھ کے ٹر پے تے للاری آواز دے کے کہنے لگا بابا میں اپنی کاریگری وکھائی ہے، تو اپنی کاریگری وکھا۔ آپ نے مڑ کے بے کے فرمایا جاؤ للاریا اکے کپڑے رنگ دا ہوندا سا انہیں دل رنگیا کر۔ ایک کوئی نگاہ کیتی تے او حضرت خواجہ عبدالکریم راول پنڈی عیدگاہ دا تاجدار بنا دیتا۔ سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ دا اے فیضان جڑا مدینہ طیبہ تو چلیا، اس سلسلے نو تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی نسبت ہے۔ او یہ سلسلہ ہے کہ جنہوں سلسلہ عالیہ صدیقیہ کیا جاتا سی۔ اس سلسلہ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ تو جدو حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ دے کل پہنچے آتے اس سلسلے نو پھر سلسلہ عالیہ صدیقیہ تیفوریہ کیا گیا۔ حضرت خواجہ با یزید بستامی تو لے کے حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ تک اس سلسلے نو تیفوریہ آکھیا گیا، اور خواجہ صاحب تو بعد انہوں سلسلہ عالیہ صدیقیہ تیفوریہ اس تو بعد انہوں خواجگانیہ کیا گیا۔ پھر جدو حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ تشریف لے کے آئے اس سلسلے دے اندر، پھر اس سلسلے نو سلسلہ عالیہ نقشبندیہ کیا گیا۔ پھر یہ دیکھ جدو حضرت قطب ربانی امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد علی ثانی رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے تو اس سلسلے نو نقشبندیہ مجددیہ کیا گیا۔ اور جدو خواجگان چورا شریف تشریف لے کے آئے تو پھر اسے ہی سلسلے نو سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ چوراہیہ کیا گیا۔ اسی سلسلہ عالیہ نقشبندیہ چوراہیہ دے عظیم خلفاء وچوں عظیم خلیفہ حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ سید ہادی نامدار رحمت اللہ علیہ دے اس سلسلہ عالیہ جنہاں نتھیال شریف کو ٹریا تے ڈھوک مرید تک تشریف لگے آیا۔ اس سلسلہ عالیہ دے خانوادے اور خاندان دے اندر عظیم چشم و چراغ سیدہ صاحب قبلہ دی خدمت میں اس فیضان لین واسطے اسی سارے حاضر ہیں۔ تو ایدہ مطلب ہے کہ انہاں دی بیعت اپنے مرشد کامل دے ہتھاں وچے، انہاں دی بیعت اپنے مرشد ہتھاں وچے، انہاں دی بیعت اپنے مرشد ہتھاں وچے۔ اس سلسلہ ٹرتا ٹرتا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تک جاندا ہے۔ انہاں دی بیعت رسول عربی دے ہتھاں وچے تے جنہاں دی بیعت رسول اللہ دے ہتھاں وچے۔ اللہ فرماندا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ اللہ فرماندا قبلی والے آ جڑے تیرے ہتھاں چ ہاتھ دے کے بیعت پہ کر دے نے، اے تیرے ہتھاں چ نہیں، اے رب دے ہتھاں چ ہاتھ دے کے بیعت پہ کر دے نے۔ ایدہ مطلب ہے کہ یہ سلسلہ ڈھوک مرید شروع ہو کے چورا شریف تے چورا شریف تو سرہند شریف تو پھرے بخارا شریف خواجہ نقشبند بخاری رحمت اللہ علیہ دی بارگاہ اور اتھو حضرت سیدنا ابو بکر صدیق اکبر تک تے اتھو نبی پاک دی ذات تک جا رہے۔
اسی سارے بڑے خوش بخت ہاں میرے بابا جی تاجدار چورا شریف فرما دے ہوندے سن آپ نے فرمانا کہ تاجدار صداقت نو میرے نبی نے آکھیا سی کہ ابو بکر جن محمد تے احسان کیتا میں محمد سارے دے احسان دے بدلے دے چلے ہاں پر ابو بکر تیرا میں ادھار رکھے آئے عرض کی سونا صدیق دا ادھار کدو دینا ہے فرماتے نو قیامت نو دیوان گے تے آپ فرماتے سن جو قیامت دا دینا آنا ہے نا ابو بکر صدیق نے عرض کرنی یا رسول اللہ آج میرا ادھار دیو تے حضور نے فرمانا ابو بکر مانگ کی مانگنا ہے صدیق اکبر نے عرض کرنی یا رسول اللہ آج جڑے نقش بندی نے نا آج جڑے میرے سلسلے والے نے شفاعت نے ساری امت دی کرنی ہے پر آج جڑے میرے مرید نے انہاں دی شفاعت ذرا پہلے کر دے آجے